جی السلام علیکم، میں امید کردی آں تسی سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے تساں نوں نظر آ رہی ہوسی ایہہ کی چیز ہے؟ ایہہ کپاس ہے۔ تے ویسے اک خاص بندہ ہے، انہاں دا میں تعارف تہانوں کروایا نہیں۔ او میں توں کھلوتے دور ہن، انہاں نوں بلائینے آں۔ انہاں دا ناں ہے ڈیڈھ فٹا۔ ہاں جی، کی حال ہے؟ خیر ہے۔ ایہہ تہانوں پتہ کی چیز ہے؟ کپاس ہے۔ ایہہ کیندی ہے؟ تہاڈی ہے؟ ہاں، اپنی ہے۔ اچھا۔ ایہہ ویکھو، ہن میں تہانوں سکھینی آں۔ ہاں جی۔ ایہہ کس طریقے نال چنی جاندی۔ پیاری ہے تے بڑی محنت ہی اتے ہوئی جاندی ہے اس دے اتے۔ محنت کردے ہن تاں ہی وڈی ہوندی ہے۔ پھر اتے کپاہ ڈوڈے ہوندے ہن، تڑدے ہن تے پھل لگدے ہن۔ ہاں جی، بڑا بڑا کم کیتا جاندا ہے۔ ویسے مینوں تاں بڑا ہی شوق ہے کپاہ چگن دا، تے میں تہانوں وی چگ کے وکھینی آں کپاہ کس طرح چگی جاندی ہے۔ ایہہ ایتھوں بوٹا پھڑیا آرام سکون نال تے اس طریقے نال وچوں کپاہ کڈھ لینی ہے۔ جھولی چ بجی نہیں۔ اوہو، آپاں کیہڑا چگدے پئے آں حالے، آپاں صرف دسیندے پئے آں بھئی کس طریقے نال ہوندی ہے۔ تے بس جھولی بنیندی ہے او جدوں چگنی ہوندی، حالے کیہڑا آپاں چگدے پئے آں، حالے تے آپاں پریکٹس کر رہے آں بھئی کس طریقے نال چگی جاندی ہے۔ ویسے وی بس کریے، اتنی ضائع وی نہیں کرنی چاہیدی، اس تے بڑی محنت کیتی جاندی ہے۔ ہاں جی، تسی وی کوئی گلاں کر لو، ایہہ تاں فائدے مند ہی بڑی ہوندی ہے۔ سردیاں دے وچ ویکھ لو، رضائیاں، تکیے، اس توں علاوہ وی سویٹرز وغیرہ وی اس نال تیار کیتے جاندے نیں، ہور وی بڑی بڑی چیزاں اس نال تیار کیتی جاندیاں، انہاں نوں منافع ہی بڑا ہوندا ہے وچوں۔ ہاں جی دوستو، تے تہانوں پتہ ہے، پورا ماحول توں ہی پتہ چل جاندا ہے کہ اسی دیہات وچ آئے ہوئے ہاں۔ تے ایہہ کپاہ تہانوں میں دسی کھلوتی ہے، کھجیاں کھلوتیاں ہوئیاں ہن تے ایہہ کھلوتی ہے بیر۔ تے فی الحال اس دے اتے پھل نہیں لگیا کچھ وی، کچھ منتھ رہ گئے نیں I think, باقی ایہدے اتے پھل لگ جاسن، پھر آپاں آرام سکون نال بہہ کے بیر کھاساں۔ تے شہراں دے وچ وی بڑے وکدے ہن، بڑے شوق نال لوگ کھاندے ہن۔ تے ہن تسی ذرا اتے چڑھ کے مینوں وکھاؤ بیر تے۔ تسی وی تاں اتھے کنڈے نال کیویں چڑھاں؟ ہک تسی ہو، دیہات دے وچ رہندے ہو تے اتے ہی نہیں چڑھ سکدے، ہیں؟ کنڈے نا۔ لو جی، کدے کنڈے نیں؟ کنڈے تے اتاں ہے نا، اتھوں بندہ آرام سکون نال ٹنگ رکھے تے اتاں چڑھ جاوے۔ تسی پریکٹس تے کرو۔ تسی وزٹ کرن آئے ہوئے ہو تے پھر میں وزٹ کرن آئی ہوئی ہاں تے میں تاں بڑی پرسکون جگہ ہے تے بڑا ہی پہلے اینوں کم آکھیا بھئی اتے چڑھ کے وکھاؤ، لیکن او وی انہاں کول نہیں ہویا تے ڈھے پین۔ اٹھو، دوبارہ اتے چڑھن دی کوشش کرو۔ وزٹ کرنا تے پھر فرینڈز نوں انٹرٹینمنٹ کرنا کوئی آسان کم نہیں ہے۔ توں میری پسلی توڑی۔ توں میری پسلی توڑے سے میں بولوں۔ اٹھو تے چڑھو۔ اج تے میں تہانوں اتے بیر تے چڑھا کے رہنا ہے۔ میری وی ضد ہے۔ مینوں لگدا توں پاگل ہو گیا ہے۔ کیوں؟ توں کیویں لگدا کھلوتا جیویں باندر ٹنگے کھلوتے ہون سرکس دے وچ۔ او، توں کیویں چڑھاں؟ تینوں میں کہیا توں اتے چڑھ، تینوں میں نہیں آکھیا باندر نہیں لٹک جا توں۔ اچھا۔ بابا۔ چل تھلے لے۔ لے آ، لے آ۔ ہاں۔ چل اگے چلنے آں، آ جا۔ شاباش، ویل ڈن۔ اچھا، رک، رک، رک۔ اس بیر تے توں صحیح طریقے نال چڑھ وی نہیں سکیا ہے۔ کھجی تے چڑھ۔ چڑھ، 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 چڑھ۔ اوہو دوستو، میں تاں بھل ہی گئی ہاں۔ ایہہ کی شے ہے بھلا؟ ایہہ کھجی ہے۔ انہاں تے کھجوراں لگدیاں ہن۔ دیہات آلیاں نوں تاں پتہ ہے ہر چیز دا، لیکن جیہڑے سٹی چ رہندے ہن، انہاں نوں حالے اتنا زیادہ نہیں پتہ ہوندا۔ تاں پر میں تہانوں دسدی پئی ہاں۔ تے ایہہ ہن ایندے اتے چڑھدے پئے ہن۔ چلو ہن تسی کھجی تے چڑھ کے وکھاؤ دوستاں۔ کیویں چڑھاں تے کھجی تے؟ ایزی ہے۔ پیراں نال۔ کمزور نے، ہڈو منکا بنو میرا۔ نہیں تیرا منکا بھجدا، چڑھ اتے۔ نہیں چڑھ سکیندا اتے۔ ایہہ کمزور پڑے۔ آپاں دی بے عزتی ہووی سی، چڑھ اتے۔ اچھا۔ ہاں۔ ایہہ یار، ہے نہیں۔ کوشش کر، کوشش کر۔ تاں کھجی ساری توڑے دا ہو گیا ہے۔ میں تینوں آکھیا ایندے اُتے چڑھنا ہے، توڑنا نہیں ہے۔ اچھا چل، لہہ آ تھلے توں۔ توں کسے کم دا نہیں، نکما ہے بالکل۔ اج توں بعد میں آونا ہی نہیں تیرے نال اتھے وزٹ کرن واسطے، ہاں۔ اچھا۔ جاندی پئی۔